السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ گلا خراب کر رہے ہیں، یعنی 5 منٹ بعد کام ہو جائے گا۔ آواز ٹھیک ہے لیکن وہ جڑی سسٹم نو ٹھیک کرو۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون۔ آمنت بالله صدق الله العظيم۔ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ اکو رات معراج سرکار پہنچی، 7 فلکانوں چیر جا پار پہنچی، مقام اس تے نبیاں چو جا کوئی نہیں سکدا،
جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے ول آسماں تیر وانگو، شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے ول آسماں تیر وانگو، قمر کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد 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 دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ پھرن پیر جگتے جو برساتی ڈڈیاں، دعوے ہزارات پگانے وڈیاں، پھرن پیر جگتے جو برساتی ڈڈیاں، دعوے ہزارات پگانے وڈیاں، پر روڑا نو کلمے پڑھا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوغے نو ہے مار آیا، نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون۔ میرے دوستو، بھائیو، بزرگو، پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق، احترام دے لائق، اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بناؤں دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا، قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ رب العالمین آج دا اے عظیم پروگرام جنہ دوستان نے مل کے ادھا اہتمام انتظام کیتا، بھائی محمد وقاص صاحب، بھائی محمد عمران صاحب، دیگر انہ دے رفقا دوست احباب،
بالخصوص برادر مکرم حضرت مولانا قاری محمد ابو سفیان صاحب، اللہ تعالی سارے بھائیاں دی دنیا بھی سونی بنائے تے آخرت بھی سونی بنائے۔ قرآن مجید اندر اللہ نے اس بات دا ذکر فرمایا، اے ایمان والیو، تواڈا مال اور تواڈی اولاد توانو اللہ دے ذکر تو غافل نہ کر دے۔ اور جیڑا بندہ مال دی وجہ تو یا اولاد دی وجہ تو اللہ تو دور ہو گیا، اللہ دی عبادت تو دور ہو گیا، اللہ دے ذکر تو دور ہو گیا، وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ، او بندہ کاٹا پا گیا، او منافع اندر نہیں۔ ہونے تے کوئی سوال اٹھ دے، اے جتنے اسی دوست آباب بیٹھے ہیں ساڑھے بچوں کوئی ایک بندہ کاٹے نو پسند کرتا ہے؟ کیوں بھائی؟ کوئی سودا ہو رہا ہے، کوئی چیز اسی خریدیے 10 لاکھ تے سانو کوئی بندہ کے 5 لاکھ جمینوں دے دے، اسی کاٹا پسند نہیں کرنا، اسی تو منافع پسند کرنا۔ لیکن جس بندے نو اللہ نے اولاد دے دیتی اور اولاد او دے رب دی عبادت دے درمیان وچ رکاوٹ بن گئی، یا جس بندے نو اللہ نے دنیا دا مال نہ دے دیتا کہ وہ مال اللہ دی عبادت وچ رکاوٹ بن گیا، تے اللہ ہی کہہ رہے نے وہ بندہ یاد رکھے وہ کدے کامیاب نہیں ہو سمجھے میرے کل ویگو ڈالے تے لین کلوزرہ تے مربے بڑے نوکر تے بڑے کام کرنا لے کوئی کام نہیں تیرے، اے لین کلوزرہ ویگو ڈالے سب کچھ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ، کاٹے دا سودا۔ او کیڑا سودا ہے جڑا رب دی عبادت تو دور کر، او کادا پتر ہے جس پتر دی وجہ تو پیو اللہ دی عبادت تو دور ہو جائے۔ اولاد دی جویں تربیت کرو، او اولاد تو آڑے واسطے جنت بھی ہے، او اولاد تو آڑے واسطے جہنم۔ مثلا باپ نماز پڑھ دے پتر بھی نال پڑھ دے وادی ہو گیا، باپ دی دنیا تو جان تو بعد پتر نماز پڑھ دے، او دی اگے اولاد ہوئی پھر وہ اپنے باپ نے ویک کے نماز پڑھ دیئے، او دے واسطے صدقہ جاری ہے۔ تے باپ وپاری ہے، مثال دے طور بڑے بڑے ایماندار وپاری بھی ہے، باپ تاجر ہے وپاری ہے، او داد پہ لوندہ ہے تے پتر بیخ رہا ہے، ایچھو میرے والد نے کیمیں دال آیا، ایچھے کیمیں 2 نمبری کی تھی، ایچھے کیمیں بندیاں نو بے وقوف بنایا، تے اولاد پھر قومی لوکاں نو بے وقوف بنا دی۔ جیڑا گناہ باپ نے اپنی اولاد نو سکھا دیتا، او گناہ بھی او دے باپ لے صدقہ جاری ہے، او دے بدلے جو جہنم جائے گا کیونکہ انہیں اپنی اولاد دی تربیت صحیح کی تھی کہ غلط، جنہیں چھوٹ تے لا دیتا صحیح کیتا یا غلط، جنہیں 2 نمبری تے لایا انہیں اپنی اولاد واسطے چنگا سوچیا کہ برا۔ اولاد انجیے جویں تسی دکان تے جا کے تے صاف کاغذ لے لو، جو تسی او دے تے لکھو گے 100 سال بعد بھی اوہی پاؤ، او دے تے اچھے جملے لکھے نے تے اچھے مل جان گے، جے برے لکھے نے برے ملن گے۔ اولاد دا دماغ سفید کورے کاغذ دی منندے، انہوں جو تسی سکھا دینا ہے ساری زندگی انہیں دعا کرو اللہ ساڑی اولاد نو ساڑے واسطے جنت دا صدقہ جاریہ بنائے، پھر کہہ دو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذالک فأولئک هم الخاسرون۔ اللہ رب
رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر نے محبت دے پیار نال ادب و احترام نال درود پڑھنے سونیا اللہ فرماندے نے اے ایمان والے ہو تہاڈا مال تے تہاڈی اولاد کتے تانوں اللہ دے ذکر تو غافل نہ کر دے وے جڑا اولاد دی وجہ تو اللہ تو دور ہو گیا مال و دولت دی وجہ تو اللہ تو دور ہو گیا وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ یقیناً وہ بندہ خسارہ پان والا وہ بندہ گھاٹا پان والا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے زندگی دا ایک ایک پہلو گزارن دا ول دسے ہے بچپن کیویں گزارنا ہے لڑکپن کیویں گزارنا ہے جوانی کیویں گزارنی ہے بڑھاپا کیویں گزارنا ہے اولاد دی تربیت کیویں کرنی ہے ماں باپ دا ادب کیویں کرنا ہے یتیماں دا خیال کیویں کرنا ہے ہمسایاں دے حقوق دا خیال کیویں کرنا ہے بھائیاں دا ادب کیویں کرنا ہے نبی پاک نے ایک ایک طریقہ دسیا میرے ذمے عنوان لگایا گیا ہے اولاد دی تربیت اولاد نو کیویں تربیت اولاد دی کرنی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماتے نے سب تو پہلی بات شادی دے بعد دعا کرنی اولاد واسطے اللہ دے کولو کرنی ہے کسی آستانے تے نہیں جانا کسی دربار تے نہیں جانا کسی سرکار تے نہیں جانا کسی مزار تے نہیں جانا کسی قبر تے نہیں جانا کسی مرشد کو نہیں جانا کسی غیر کو نہیں جانا کیونکہ اللہ فرماتے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا پہلی بات ہے کہ اولاد کدے کلو منگنی ہے اللہ کو اگر کوئی آکے کہ فلاں بندہ او دے کل جاؤ فلاں سرکار تے جاؤ تے او اولاد دین گے تے محبت نال سوال کرو کہ او سرکار کو جدے کل اسی تو جانا ہے تسی سانو دس رہے ہو اس سرکار کو پیدا کرن والا کون ہے انہوں پیدا کرن والا کون ہے اللہ تے جو انہوں اللہ نے پیدا کیتا ہے تے پھر سانو او دے کل جان دی سانو او دے کول جانا چاہیے دے او دے سامنے دعا کرنی چاہیے دیئے جس اللہ نے انہوں پیدا فرمایا دیکھو نا آپ آتے انسان ہے تے جمیں کوئی آکھے کئی لوگ تنگ آکے ادھر ٹر پہندے تسی ویکھو اپنے بازاراں وچ ناپاک جانور کتا ہے نا تے کتے نو بھی اگے نسل دی چل دی ہے کہ نہیں چل دی کیوں بھئی چل دی ہے نا تے او کیڑے دربار تے چڑیاں نے کبوتر نے کتنیاں مخلوقاں نے انہاں دی نسل کون چلاوندا ہے تے تو اتنی گل وچ ڈول جانا کوئی آکھے اٹھے جا ٹر پئی نے اولاد دینے والا کون ہے ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو نیک اولاد عطا دے تو کر کے اپنیاں رحمتاں بوٹا کرم ڈالا دے تو نیک اولاد عطا دے تو جنہ دین بال نے پاویں مالو مال نے جنہ دین بال نے پاویں مالو مال نے اولاد بنا برباد نے خیر جھولی وچ پا دے تو ربا بے اولاد
اولادانو نیک اولاد تھا دے تو نیک اولاد تھا دے تو کر کے اپنی رحمتہ بوٹا کرم دالا دے تو نیک اولاد تھا دے تو گھر تیرے وچ تھوڑنا خالی در تو موڑنا گھر تیرے وچ تھوڑنا خالی در تو موڑنا در تے آئے سوالیاں نو خالی نہ پیرتا دے تو ربا بے اولادانو نیک اولاد تھا دے تو نیک اولاد تھا دے تو کر کے اپنی رحمتہ بوٹا کرم دالا دے تو نیک اولاد تھا دے تو اولاد دینے والا کون ہے؟ دعا کرو او دے کوئی منگن دی توفیق نصیب فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا پھر اللہ تعالیٰ اولاد عطا فرما دے کیونکہ اولاد دین والا اللہ حضرت زکریا علیہ السلام دعا منگن مالک کائنات فرمانے یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل له من قبل سمیعا اللہ فرمانے میرے پیارے زکریا تینوں مبارک ہوئے میں اللہ تعالیٰ نے تیرے کارم در بیٹا تھا فرمانے ایدہ نام بھی میں اللہ نے یحییٰ رکھ دیتا وے انہوں نبوت بھی میں اللہ نے عطا کرنی ہے حضرت ابراہیم علیہ السلام دعا کرن پیارے خلیل آکھن ربی حب لی من الصالحین جواب اندر اللہ فرمان فبشرناہ بغلام حلیم جدو اللہ کو اولاد منگو گے کبھی دی ہوئے گی فلما بلغ معاہ السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین اللہ رب العالمین دے کلو دعا منگیا کر جدے کلو حضرت زکریا نے منگیے جدے کلو حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی دیئے پھر اللہ تعالیٰ نے خالی نہیں چھڑیا اللہ نے دعاوانوں قبول کی دعوے نوجوانوں پہلی بات دے وے اور دوسری بات جدو اولاد ہو جائے دعائے کرنی چاہیے اللہ بیٹا دے دے رب دے نبیان نے بھی بیٹا منگے ہے یہ دی اندر کوئی قباحت نہیں ہے کیونکہ بیٹے دے ذریعے نسل چل دیئے اللہ پتر دے دے وے پھر بھی راضی رہنے اللہ تی دے دے وے پھر بھی راضی رہنے یہ دے اندر متھے واٹ نہیں پانا میرے کارم در تی پیدا کیوں ہوئی ہے بلکہ بیٹی نو سینے نہ لینے حضرت شعیب دے کر بھی دے تیاں سڑنا تینو سینے نہ لینے حضرت یعقوب دے کر بھی دے تیاں سڑنا تینو سینے نہ لینے حضرت ایوب دے کر بھی دے تیاں سڑنا تینو سینے نہ لینے اس وجہ تو کیونکہ میرے محمد دے کار اندر سجدہ زینب پیدا ہوئیاں نے بیٹی نو سینے لا لینے اس وجہ تو کیونکہ نبی پاک دے کار اندر سجدہ رقیہ پیدا ہوئیاں نے بیٹی نو سینے لا لینے اس وجہ تو کیونکہ میرے مصطفیٰ دے کار اندر سجدہ ام کلثوم پیدا ہوئیاں نے اے تیرے بیٹیاں پیدا ہو جاویں اسی آکھنے کئی لوگ آکھ دینے اپنی بیوی نو آکھیا خبردار اگر ہون بیٹی پیدا ہوئی اے تیرے نال ٹو دے آگا
تینوں بھی طلاق دے دیاں گا، گھر وچوں کٹ دیاں گا، چوتھی بیٹی پیدا نہ ہوئے۔ بھلا عورت دے اختیار اندر دے نہیں ہے، تیاں بھی اللہ دے اختیار اندر، پتر بھی اللہ دے اختیار اندر، تیاں دے وے پت دے وے، اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پچھدا، تیاں دے وے پت دے وے، اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پچھدا، ہجوان دے پاویں لکھاں، ہجوان دے پاویں لکھاں، موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال بیان کرنے والے ہو، یہ تے رب دیاں مرضیاں نے، اللہ تی دے دے وے یا پتر دے دے وے، رب چاہوے تیاں ہی تیاں، رب چاہوے تے پتر ہی پتر۔ اے میرے مصطفیٰ دے کار اندر میں جڑی بات رد کرنا چاہنا، اگر چوتھی بیٹھی بھی آ جاوے تے نخرہ نہیں کرنا، متھے پٹ نہیں پانا، تکے ماں کے بیوی نو کرو باہر نہیں کڑنا، بلکہ اس بیٹی نو سینے لانا۔ کیوں؟ اس وجہ تو کیونکہ میرے محمد دے کار اندر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی ہے، سیدہ فاطمہ پیدا ہوئیاں نے، جنہاں نو اللہ نے جنت دیاں عورتاں دا سردار بنائے، جنت دیاں عورتاں دا سردار بنائے۔ میں عرض کر رہا ہوں، اگر اللہ تعالیٰ بیٹی دے وے یا اللہ تعالیٰ بیٹا دے وے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سب تو پہلا ماں باپ دا حق اے وے اس بچی نو نیلان، اے دے کان اندر اذان آکھن، اذان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت حسن دے کان اندر بھی اذان آکھیے، سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کان اندر بھی میرے مصطفیٰ نے اذان کیے، اور بعد علماء کرام سجے کان اندر اذان، کھبے کان اندر تکبیر آخ دینے، یہ تکبیر سونے مصطفیٰ تو ثابت نہیں ہے، نبی پاک تو ثابت نہیں ہے۔ آپ نے حضرت جناب حسن دے کان اندر اذان کیے، تکبیر نہیں، حضرت حسین دے کان اندر اذان کیے، تکبیر نہیں۔ دوسری بات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس بچے نو گڑتی دینی ہے، گڑتی یعنی پہلا کامے دے کان اندر اذان کھڑا، بیٹی ہووے یا بیٹا ہووے سجے کان اندر اذان کھڑا، دوسرا کامے بچے نو گڑتی دینا، تے گڑتی کسی مٹھی چیز نال دینی ہے، نبی پاک یا شاہد نال شہد دے نال نبی پاک گڑتی دیتا کر دے سن، یا امام کائنات کھجور دی گڑتی دیتا کر دے سن۔ یہ دا مطلب ہے دونوں عملی افضل نے، اگر شہد نال گڑتی دیتی جائے پھر بھی ٹھیک ہے، اگر کھجور نال گڑتی دیتی جائے پھر بھی ٹھیک ہے، لیکن گڑتی کی دی دینی ہے جڑا سب تو بہتا شیطان وہ دی دینی۔ اب کہیں آگتا ہو فلانا بندہ بڑا ہوشیار ہے ساڑھے قبیلے، میں تے اپنے بالوے دی گڑتی دیوانی، کیوں؟ اگر وہ دا بڑے لمنا ہے یہ دی گڑتی ہو تے کئی باری انج ہوندہ ہے وہ پٹھا کام کرے نا تے گڑتی والا پتہ نہیں بیچارہ کتھے ہوندہ ہے، وہ اتھے آتے ہیں گڑتی جو فلانے میں یہ بھی ایک سیاپا ہے، پاہمیں کرتوت ماں پہ انہیں سکھائی ہوئے نا، کھاتا پچھلے وہ جی میں بیاہ ہو جائے نا بیاہ تو میاں بھی خامد لڑے وہ اندر رڑا ہوئے بچولے دا تے سمانی لڑے جو بھی دی شالہ بچولے دا کھاکھ نہ رہے اور بچولے دا کی گناہ سی یہ بیاہ کرواتا ہے۔ اس بات نے جڑی گرتی ہوندی نا بچہ شیطانی پاہمیں ماں باپ دی سکھائی کرے پاہمیں بچیاں لو بے کے کرے یہ آکھنی انہوں فلانے دی گرتی تے جدو گرتی دیوائی سی وہ تو کسے چنگے دی دیوا لینی۔ توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے ہیں، دیوانے ہیں، پروانے ہیں، توجہ کرنا۔ بچے نو گرتی کسی نیک بندی دی دوانی ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نے حضرت حسن نو بھی گرتی دی تھی، میرے مصطفیٰ نے حضرت حسین نو بھی گرتی دی تھی۔ پھر امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بچے دا نام 7ویں دن رکھنا ہے، 7ویں دن، اگرچہ پہلے نام سوچے آؤ
ماں نے سوچیا اے نام رکھاں گی، باپ نے سوچیا اے نام رکھاں گا، چاہے بیٹی دا نام ہوئے چاہے بیٹے دا نام ہوئے، 7ویں دن دا نام رکھنا ہے، لیکن پہلے عقیقہ کرنا ہے، کوشش کرنی ہے عقیقہ لازمی ہو جاوے، 7ویں دن عقیقہ کرنا ہے بچے دا۔ اور امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ماں باپ دے اے حق ہے اپنی اولاد دا کہ 7ویں دن اگر بیٹا ہے کہ بیٹے دے بدلے اندر 2 جانا اللہ دے راہ وچ قربان کرنیاں نے۔ ایتھے میں باب دی وضاحت کراں گا، 4 چک دیو نوجوانوں، نبی پاک نے 2 جانا دا ذکر کیتا ہے، 2 حصیاں دا ذکر نہیں کیتا، 2 حصیاں دا ذکر نہیں کیتا۔ اج میں کئی لوگ آکھدے نے قربانی ہوئے، میں جناب 2 حصے اپنے پتر دی عقیقے دے پا لینا، ایک حصہ اپنا پا لینا، حصیاں دا ذکر نہیں، جانا دا ذکر ہے۔ نبی پاک نے فرمایا بیٹا ہوئے اے دے سر تو بلاواں ٹھالن واسطے تاکہ بیمار نہ ہوئے، تاکہ پریشانی نہ آئے، تاکہ اس بچے دے کوئی مصیبت نہ آئے، اس وجہ تو 2 جانور اللہ دے راہ سے اندر قربان کرنے نے۔ اگر بیٹی اللہ نے عطا کی دیئے، ایک جان اللہ دے راہ سے اندر قربان کرنی ہے۔ اگلی وضاحت دے وے کہ نبی پاک نے چھوٹے جانورانوں پسند کی دے۔ امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کولانے والا آیا، عرض کردہ وے ماں جی مینوں اللہ تعالی نے بیٹا عطا فرمایا ہے، میں بڑا امیرہ بڑا مالدارہ، میرے کل بڑیاں دولتاں نے، میرا دل کردہ میں 2 اٹھ قربان کر دے ماں عقیقے اندر، 2 اٹھ سوا کر دے ماں۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے آنے والے آؤ، کیا تو سنیا نہیں ہے نبی پاک چاندے حضرت حسن تے حسین تے اٹھ قربان کر سکتے سن، لیکن میرے پیغمبر نے چھوٹے جانور کیتے نے، 2 مینڈے نبی پاک نے حسن تے ولادت دے کیتے، 2 مینڈے نبی پاک نے حضرت حسین دے عقیقے دے کیتے۔ اس وجہ تو افضل چھوٹا جانور افضل، زیادہ اجر اور ثواب کس جانور دے؟ ان صحابی نے آکھیا میرے کو بڑا مال ہے، ایسے بھی کئی لوگ انج کر دینے، میں ویکھیا کئی جگہ دی جا کے کہ بڑے امیر لوگ ہونا ان اپنے گھر وچ 2 جانور مثال طور تے چھوٹے 2 چھڈے انہوں نے آکھیا جی اللہ نے پتر دیتا یا پوترا دیتا، تے کئی بزرگ اس طرح کر دینے بھی او 2 میں جانور ذبح کراں گا۔ بڑے جانور گناہ نہیں، منع نہیں، لیکن افضل کی بولو چھوٹے جانور۔ تے ایتھے حصیاں دا ذکر نہیں، کنہ دا ذکر ہے؟ جانا دا، 2 جانا حصیاں دا ذکر نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 7ویں دن بیٹا ہوئے یا بیٹی ہوئے ایدہ عقیقہ کرنا ہے، بیٹے تے 2 جانا قربان، بیٹی دیواری 1 جان قربان۔ پھر نبی پاک نے فرمایا بیٹا ہوئے یا بیٹی ہوئے ایدے سر دے بال منڈوا دینے نے، 7ویں دن سر دے بال منڈوا دینے نے، اور انہاں بالاں نوں سٹنا نہیں بلکہ پہلے انج کرنا ہے، ایک سائڈ تے انہاں دا وزن کرنا ہے، ایک سائڈ تے بال رکھ دینے نے ترازو اندر، دوسری سائڈ تے چاندی رکھ دینی ہے، انہاں دا وزن کرنا ہے، جتنے سر دے بال ہوئے اے دے برابر جڑی چاندی آوے چاندی صدقہ کر دینی ہے، یا چاندی دے پیسے بنا کے کسی غریب دے خرچ کر دینے نے، تاکہ اللہ تعالیٰ اس بچے یا بچی نوں بیماری تو محفوظ رکھے، اللہ تعالیٰ آن والیاں مصیبتاں تو محفوظ رکھے۔ توجہ کرنا غور کرنا، اے ماں باپ دا حق ہے اپنی اولاد دے، اور ہمیں کرنا چاہیے پھر دا جناب نا اے صدقہ کر کے اے دے بعد کھانا کھلا کے نام رکھنا ہے بچے دا یا بچی دا۔ 7ویں دن نبی پاک نے حضرت حسن دا نام رکھیا اور جناب حسین دا نام رکھیا، اور امام کائنات نے یہ کوئی ترتیب بیان فرمائی ہے۔ اگلی بات ہے وے اگر بندہ عقیقہ نہیں کر سکتا پھر نہ رکھے یا نام رکھ سکتا ہے، عقیقہ نہیں کر سکتا، گنجائش نہیں ہے، بندہ اس دن عقیقہ نہیں کر سکتا۔ اگر 7ویں دن نہیں کرے گا 9ویں دن کر لوے، 9ویں دن نہیں کرے گا 11ویں دن کر لوے، 11ویں دن نہیں کرے گا 13ویں دن کر لوے، 13ویں دن عقیقہ نہیں کر سکتا، 15ویں دن کر لوے، جے 15ویں دن بھی نہیں کر سکتا پھر دنوں دی ترتیب نہیں، 15 دن تک تاک ہے، او دے بعد جدو بھی موقع ملے او دو کر لوے۔
جدوں بھی موقع ملے ادو اپنے بچے دا عقیقہ کر لوے اگر کسی نو پتہ لگیا میرے پیو نے میرا عقیقہ کیتا ہی نہیں ہن میں 50 سالہ دا ہو گیا ہن کی کری او ادو بھی کر سکا ادو بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عقیقہ پہلے ہویا سی لیکن اسلام دے طریقے دے مطابق محبوب نے اپنی زندگی اندر بھی اپنا عقیقہ کیتا ہے یہ دا مطلب ہے کہ بندہ مالدار جو ہے دولت مند ہے تے انہوں پتہ ہے بھی میرے ماں باپ نے میرا عقیقہ نہیں سی کیتا ہو تو غربت بڑی سی حالات مارے سن انہاں کل گنجائش نہیں سی مسے گھر دا سسٹم ہی چلان دے سن ہن میں دولت مندہ مالداراں تے میرے ماں باپ او جڑا حق اللہ نے انہاں نو آکھیا سی ادا نہیں کر سکے تے میں خود ہی اپنے مال وچوں ادا کر دیواں تاکہ اللہ میرے تے آئندہ دیاں مصیبتاں ٹال دے لیکن اسی بچیاں دے علاج تے 10-10 لاکھ لا لی لیکن سنت رسول دے عمل آج کل کی چھوڑ بہت کاٹے اللہ سانو توفیق نصیب فرمائے پھر کہہ دے میرے پیغمبر مدینہ منورہ اندر اللہ تعالیٰ تو انہوں مدینے لے جائے یہ جنہ آمین آخی میں نے 3-4 ہی جانا چاہن دے اجی اخوان مدینے دی محبت وچ دلا سرشار ہو چلیے مدینے دی محبت وچ دلا سرشار ہو چلیے جتھوں لوکی شفا پاویں اتھے بیمار ہو چلیے جتھوں لوکی شفا پاویں اتھے بیمار ہو چلیے خدا دے گھر دے گردا گرد بج بج کے گناہ جھاڑے خدا دے گھر دے گردا گرد بج بج کے گناہ جھاڑے چلو ہن روضۂ اطہر دے بھی حقدار ہو چلیے چلو ہن روضۂ اطہر دے بھی حقدار ہو چلیے مدینے دی محبت وچ دلا سرشار ہو چلیے جتھوں لوکی شفا پاویں اتھے بیمار ہو چلیے اللہ تو انہوں سارے انہوں مدینے لے جائے سنے امام لے جائے اور قاری صاحب آکھن بھی میں صدوایا تو میروں پیچھے چھاڑ گئے رہے اللہ سنے امام لے جائے اللہ تو انہوں سارے انہوں وہ تھی رکھے پھر کہہ دیو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا ہن پتہ چل گیا کہ بچہ پیدا ہوئے سب تو پہلا کان اندر اذان آکھنی ہے پھر گرجی دینی ہے پھر صدمے دینے دا عقیقہ کرنا ہے ایدے سر دے بال اتار کے ایدے برابر چاندی اللہ دے راستے اندر خرچ کرنی ہے پھر ایدہ نام رکھنا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جو دو بھی کوئی بچہ بولم دے قابل ہوئے بولم دے قابل ہوئے سب تو پہلا سخان ہے اشہد واللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ سب تو پہلا بچے نو سخان ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ میرے
محبوب پیغمبر فرما دینے ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوندہ ہے اگر ایدے اگے دے والدین دی مرضی اگر والدین مجوسی ہونگے اپنے پتر نو مجوسی بنا دینگے اگر والدین عیسائی ہونگے اپنے بچے نو عیسائی بنا دینگے اگر والدین ہندو ہونگے اپنے بچے نو ہندو بنا دینگے اگر والدین سکھ ہونگے اپنے بچے نو سکھ بنا دینگے اس وجہ تو مسلمانوں جدو تو اڈا بچہ بولن لگے انہوں مسلمانہ والا کلمہ پڑھا دینا لا الہ الا اللہ محمد رسول اللہ پھر امام کائنات فرما دینے جدو بچہ چلن دے قابل ہو جائے تورم دے قابل ہو جاوے انہوں مسجد دے اندر لے کے آنے مسجد دے اندر لے کے آنے تاکہ اللہ دے کارنا راستہ معلوم ہو جائے عبادت کرم دا بال آ جائے میں پہلے عرض کی جانا بچے دا دماغ خالی کاغذ ہوں دے جو دے دماغ اندر پا دے ہوگے دے سین اندر بٹھا دے ہوگے ساری زندگی وہ بیٹھ جائے گا اگر مسجد اندر لے کے آؤ گے بچہ مسجد وال رخ کرے گا اگر انہوں انگلش سکول وال لے کے جاؤ گے پھر مسجد کدے نہیں آئے گا پھر انگلش سکول پسند کرے گا اگر فلمہ بکھاؤ گے کار اندر کئی کاران دے اندر LCDیاں لگیاں کار دے اندر کیبل لگیے تے بچے نو نماز دا تے پتہ کوئی نہیں تسبیحہ کرم دا تے پتہ کوئی نہیں اللہ اللہ کہن دا تے پتہ کوئی نہیں لیکن انہوں پتہ ہے فلاں چینل لاواں گا گانا لگ جائے گا فلاں چینل لاواں گا کرکٹ لگ جائے گی فلاں چینل لاواں گا جگتاں لگ جان گیاں فلاں چینل لاواں گا اسلامی چینل لگ جائے گا یعنی چینل تے سکھا دیتا اگر یہ رموٹ بچے دیا تو کھڑایا پھر ساری زندگی رموٹ ہوئے گا قرآن نہیں ہوئے گا یہ بھی سبحان اللہ ٹھیک ہے ساری زندگی پھر قرآن انہیں کتوں پڑھنا ہے وہ تو کل تو ٹائم ہی نہیں ہونا انہیں چینل بدل زندگی ضائع کر دیا انہیں تے فلمہ وکھڑیاں نے گانے وکھڑے نے جو دے دل چاہیا وہ کرے گا پر قرآن نہیں کھولے گا تے جو اپنے بچیاں نو دیں گا وہ ہوئی پائے گا حدیث اندر ہے نا جو بیجو گے وہ ہوئی تے اے تے کدے نہیں ہویا بھی گندم بیجیے گندم بیج کے تے کمان چکی ہیں جو کدے ہویا ہے جو بچیاں دے ذہن چ پاؤ گے نا یہ تواڈے لئی ہے اگر چنگے عمل سکھاؤ گے حافظ قرآن بنا جاؤ گے بچے تواڈے جان دے بعد قرآن پڑھن گے اگے قرآن پڑھان گے قیامت والے دن اللہ دے عرش دا سایہ بھی نصیب ہوئے گا اور اللہ دی سجی سیڈ تے تخت VIP بنے جدے تے حافظ قرآن دے والدین ہوں گے صدقہ جاریہ ہو گیا تے کئی ایسے ہونے قیامت والدین جنہ دنیا تے غلط کمہ تے اولاد نو لا دیتا وال سکھا دیتا تے جدو قیامت والدین باب نو ہتھ کڑی لگی ہوئے گی فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ اوتھے تیری اولاد تینوں ویکھے گی ضرور پر چھڑائے گی نہیں تے جے نیک عمل حدیث اندر ہے قیامت والدین اللہ حافظ نو آکھن کے جا جنت ٹر جا آنکھیں گئے جو نہیں جانا یا اللہ اپنے ماں پہ انہوں لے کے جانا میں کلے نے نہیں جانا میرے ماں باپ نے بڑے دکھ ویکھے بڑیاں مصیبتاں ویکھیاں میریاں جدائیاں کٹیاں مزدوریاں کر کے دیہڑیاں کر کے ریڑیاں لا کے میرا خرچہ چکیا آپ پھٹے پرانے کپڑے پہن دے سن مینوں چنگے کپڑے لے کے دینے کہ بچہ مدرسے رہندا ہے لباس اچھا ہوئے میرا خرچہ اٹھانا یا اللہ ہن میں بھی ٹر جاں اللہ میں تے انہاں نوں لے کے جانا ہے جنہاں میرا خرچہ بھی اٹھایا تے مینوں حوصلہ بھی دیتا میری کانڈ تے تھپکی بھی ماری تے مینوں آکھیا پتر ساڈا دل کردا ہے تو حافظ قرآن بن جائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے پروانے توجہ کرنا بچیاں نو مسجد اندر لے کے آنے چار چک دیو نوجوانوں اردا گرد آنے والے معزز مہمانوں آج کل تے انج ہوندا ہے جے بچے مسجد اندر آ جاویں کئی بزرگ تکے مار کے بچیاں نو کٹ دیندے نے بچے نو تماچا مار دیتا خبردار تہاڈا کی کام ہے مسجد دے اندر اجے تہاڈی عمر دی ایویں مسجد آ گئے ہو نا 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 انج نہیں کر
کرنا اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر مسجد نبوی اندر نے حضرت حسن بھی آگئے حضرت حسین بھی آگئے حسنین کریمین چل دیاں مسجد نبوی اندر آگئے صحابہ اکرام سارا مندر پہ تک دینے اے نبی پاک نماز پڑھ رہے نے میرے پیغمبر جدو سجدی اندر گئے حضرت حسن بھی کانٹتے بہ گئے حضرت حسین بھی کانٹتے بہ گئے میرے پیغمبر نے اپنا سجدہ دراز کر دیتے نبی پاک نے کھچ کے تھلے نہیں اتاریا آپ نے متھے واٹ نہیں پایا میرے پیغمبر نے سجدہ دراز کر دیتے جدو مصطفیٰ نے سجدہ دراز کی دینا پھر نبی پاک دے نماز سے کانٹ دو درے میرے پیغمبر نے نماز مکمل کی تا حضرت حسن بھی مسجد نبوی اندر دوڑ پہ حضرت حسین بھی مسجد نبوی اندر دوڑ پہ میرے پیغمبر نے تماچے مار کے مسجد وچوں نہیں کڑیا خبردار مسجد ادب کرو خبردار مسجد احترام کرو کیونکہ بچے تے مسجد دی خوبصورتی ہوندے نے اے بچے تے مسجد دی زینت ہوندے نے اے بچے تے مسجد دا حسن ہوندے نے مسجد دے اندر بچے چلدے پھردے انجی ہوندے نے جویں موتی بکھرے نے انجی ہوندے نے جویں موتی بکھرے نے انہاں بچیاں نو تماچا نہ ماریا کر تکے مار کے مسجد وچوں نہ کڑیا کر آج دا تیرا تماچا مارنا پھر ساری زندگی بچہ ڈرے گا میں سکول تے جانے پر مسجد نہیں جانا مسجد جایا مار پہ دیئے مسجد جایا کوریاں پہ دیاں نے مسجد جایا تماچے وج دینے مسجد جایا تکے وج دینے میرے محبوب پیغمبر علیہ السلام دے نواسے نے اگے اگے دوڑ رہے نے میرے پیغمبر پیچھے پیچھے دوڑ رہے نے میں صدقے قربان جاواں کدے نبی پاک جناب حسن نو پکڑ دینے کدے میرے پیغمبر جناب حسین نو پکڑ دینے صحابہ دیکھ دے رہے بڑی دیر میرے پیغمبر اپنی نواسیاں نال کھیل دے رہے پھر دونہ نواسیاں نو پکڑے آؤ اپنی گود اندر بٹھا لے آؤ امام کائنات نے آسمان نے آسمان وال نگاہ اٹھائی آؤ آقا فرما دے اللہ میں اپنے نواسیاں نال پیار کرنا ہوں یا اللہ تو بھی میرے نواسیاں نال پیار فرماؤ کائنات دے ربا رہندی دنیا تک جڑا بندہ میرے نواسیاں نال پیار کرے اللہ تو او دے نال بھی پیار فرما نبی پاک نے مسجد وچوں تکے مار کے کڈیا نہیں حتیٰ کہ ایک حدیث میں آندا ہے کہ ایک رات حسنین کریمین مسجد اندر نبی پاک نال نماز پڑھن دے بعد مغرب تو بعد کھیلن لگ گئے عشاء دی نماز پڑھائی پھر نبی پاک نال کھیلن لگ گئے بچے حتیٰ کہ نبی پاک نے اپنے یار نو آکھیا یار انہاں نوں ہن گھر چھڑ کے ہن رات ہو گئی رات پہ گئی یہ تے ساڑے مسلمانہ دے بچے نے قاری ابو سفیان صاحب تشریف فرمانے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے کول یہودیاں دے بچہ مسجد اندر آندہ اور میرے پیغمبر او دنال کھیل دے سی تے کچھ دنوں بچہ نہ آیا یہودیاں دا بچہ مسلمانہ دے سی نہیں بڑھ دی کچھ دنوں بچہ نہ آیا آپ نے فرمایا وہ بچہ نہیں ہوندہ یہاں وہ میرا بیلی نہیں ہوندہ آپ نے فرمایا میرا دوست نہیں ہوتا صحابہ نے آکیا سنے وہ تے بیمار ہے وہ تے بیمار ہے میرے پیغمبر فرمان دے اچھا میرا دوست بیمار ہو گیا چھوٹا جاتا نبی پاک نے صحابہ نو نال لے آپ وہ دے کر گئے دروازے تے دستک دی تھی اندرو یہودی نکلے کون محبوب پیغمبر آئے ویلکم جی آیا آپ آئے بچے دی حالت ویکھی بچہ زندگی تے موت دی کشمکش محبوب فرمان دے نے بیٹا پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ وہ بچہ میرے پیغمبر والوں نے ویکھیا اکھیں چانسو تے اپنے باپ وال ویکھیا ابو جی کی کراں باپ نے آکھے اومیں کر جے میں محمد رسول اللہ کے مسجد آیا تے رنگ چڑھیا مسجد جے مسجد جو بچیاں نو آنی نہ دیتا دے پھر بچیاں تے مسجد والا دین والا رنگ چڑھ سکدا ماں باپ دا حق ہے اپنے بچیاں نو مسجد وال لے کے آنا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانے یا پروانے توجہ کرنا اے ایک نوجوان میدان جہاد واتے جان لگ گئے جدو جہاد واتے جان لگ گئے اے دے گھر دے اندر بچی بچہ پیدا ہونے والا ہے انہیں اپنی بیوی نو آکھیا نہیں میری بیوی اے 30,000 اشرفیاں لے لاؤ اگر بیٹی ہوئے یا بیٹا ہوئے او دی تربیت ٹھیک کری دین دے مطابق تربیت کرنی ہو آپ نکل گیا جہاد واسطے چل دیاں 27 سال گزر گئے 27 سال گزر گئے نے اے دے گھر دے اندر اللہ نے بیٹا دیتا ہے ماں نے اپنے بچے دی تربیت شروع کر دیتی ہے ماں دی گود بچے دی پہلی درسگاہ ہوندی ہے اگر ماں گالا سکھائے گی بچہ گانا کٹے گا اگر ماں اچھا اخلاق سکھائے گی بچہ اچھے اخلاق والا بنے گا اس واسطے میری ماں بہنوں بیٹیوں اپنے بچیاں دی تربیت ٹھیک کرنی ہے اپنے بچیاں نو قرآن والا بنانا ہے اپنے بچیاں نو انگریزاں دی تربیت نہیں دینی اے توجہ کرنا ماں ہے اس ماں نے اپنے بچے نو پڑھانا شروع کر دیتا میرا خامد فروغ آئے گا جدو بھی آیا سوال کوئی کرے گا دس میرے پتر دی تربیت کیویں کی دیا ماں پڑھان دی گئی وقت گزردیاں پڑھدیاں امام ربیہ ابو عبد الرحمن ایک وقت آیا تے مدینے دے امام بن گئے مدینے دے امام بن گئے مسجد نبی دے امام بن گئے نے 27 سالہ دے بعد امام ابو عبد الرحمن امام ربیہ اپنے گھر دے اندر رات نو آرام کر رہے نے ادھروں فروغ جہاد تو واپس آئے 27 سالہ دے بعد مدینہ منورہ دے اندر داخل ہوئے جدو مدینے اندر داخل ہوئے آبے اج تلاش کرتے ہیں اپنے دروازے دے سامنے آیا دروازے تے دستک دیتی ہے جدو دروازے تے دستک دیتی نا اندروں ایک کٹی 27 سالاں دا جوان نکلے ہو جدو جوان نے دروازہ کھولے آوے فروغ اندر داخل ہونے لگ گئے اس جوان نے سینے تے ہاتھ رکھ دیتا بابا جی خبردار اجازت دے بغیر کسی دے گھر نہیں آئی دا انہیں آکھیا اللہ دیا دشمنا گھر میرا تیری کیویں جرت ہوئی ہے میرے گھر اندر آن دی تینوں کنے اجازت دیتی ہے میرے حرم اندر داخل ہون دی بحث ہونا شروع ہو گئی اے جڑے امام ابو عبد الرحمن سن انہاں دے شاگرد امام مالک رحمہ اللہ امام مالک انہاں دے شاگرد سن امام مالک بھی شور سن کے آ گئے آپ فرما دے رہے گل کیے تے امام ابو عبد الرحمن نے آکھیا اے میرے پیارے شاگرد اے جڑا بابا بغیر اجازت دے گھر آ رہے ہیں تے بابا کہیں دے گھر میرا اے بغیر اجازت دے آیا ہے باپ نو پتہ نہیں میرا پتر ہے تے پتر نو پتہ نہیں میرا باپ ہے جدو جھگڑا شروع ہو گیا امام مالک فرماتے نے بابا جی شاید رات دے اندھیرے دی وجہ تو تانوں پتہ نہ چلے ہوئے آؤ میرے گھر آرام کر لو جدو صبح ہوئے گی اپنا گھر تلاش کر لے آجے وہ نہ کھیا نہیں مینوں یقین ہے گھر میرا وے میرا نام فروغ ہے تے اندر امام ابو عبد الرحمن دی ماں بھی سن دیئے جدو فروغ دا نام آیا وہ دو اندرو آواز آئیے بیٹا انہوں باغ نہ نکال تیرا باپ آئے 27 سالہ دے باپ تیرا باپ آیا وے آکھیا فروغ ہے جڑا جوان جنہوں تو کہیں اللہ دیا دشمنہ میرے گھر اندر کیوں داخل ہوئے ہے اے تیرا پتر ہے جدو پتر نو پتہ چلیا میرا باپ آیا ہے باپ نو پتہ چلیا ایڈا کٹیل جوان میرا پتر ہو گیا ہے آج 27 سالہ دے بعد پہلی ملاقات 27 سالہ دے بعد پہلی ملاقات باپ نے پتر نو سینے لایا باپ دی اکھیں جوی آنسو آ گئے پتر دی اکھیں جوی آنسو آ گئے بڑی دیر ہوں دے رہے پیار محبت کی دا جدو واپس گھر اندر آئے نے نو جدو گھر دے اندر رات پہ گئی بیٹا اپنے حجرے اندر چلا گیا باپ اپنے کمرے اندر ادھی رات دا ویلا گلاں کر دیاں اپنی بیوی نو آکھیا نہیں میری بیوی میں تینوں 30,000 اشرفیاں دے کے گیا سا بلا دس دے صحیح نو او 30,000 اشرفیاں کتھے لگائیاں نہیں بیوی نے آکھیا میرے سرکار پریشان نہ ہو آرام کر جدو صبح ہوئے گی میں تیری ایک اشرفی دا حساب دے دیاں گی ایک روپے دا حساب دیاں گی
رات ہوئی فجر دا ٹائم ہویا جدو فجر دا ٹائم ہویا نا باپ ذرا دیر نہ اٹھیا بیٹا پہلے ہی اٹھ کے مسجد اندر چلا گیا نماز تہجد بھی مسجد اندر پڑھی امامت کرائی لوگ پیچھے کھڑے نے امام ابو عبد الرحمن تلاوت کر رہے نے لوگ پیچھے مقتدی سن رہے نے مقتدی رو رہے نے امام صاحب بھی رو رہے نے اتنے نو باپ بھی آکے صف اندر کھڑا ہو گیا جدو پیچھے نماز پڑھیے نا سلام پھرے آوے جی میں سلام پھرے اے میں بڑے بڑے شاگرد کاپیاں لے کے پیلسنا لے کے امام ابو عبد الرحمن دے قریب آ گئے سیڈاں تے انج دائرہ بنا لے امام صاحب بولی جا رہے نے شاگرد لکھی جا رہے نے اے فروخ نامی بزرگ اے سوچ دے واہ سبحان اللہ اے بھی تے کسے باپ دا پتر ہوئے گا اے بھی تے کسے ماں دا لال ہوئے گا مسجد نبی دا امام بھی ہے اے بول دے تے لوگ لکھ دینے امام مالک رحمہ اللہ جیسے لوگ لکھ رہے نے کتنی شان والا دا باپ ہوئے گا کتنی شان والی دی ماں ہوئے گی کسے نو پوچھیا یار اے بزرگان دا تعارف تے دا سناؤ اے امام صاحب دا تعارف تے دا سناؤ انہیں آکھیا بابا جی کی پوچھ دے جے اے جدو پیدا ہون والے سن اے دا باپ جی ہاتھ تے چلا گیا او دا نام فروخ ہے اجے تک واپس نہیں آیا فروخ دی آنکھیں چانچو آگئے اللہ کتے میں تے میرا پتر آج تیرے گھر دا امام بن گیا ہے مسلح رسول تے کھڑا ہوئے جتے محمد مصطفیٰ کھڑے ہندے شاہ حضرت ابو بکر تی عمر کھڑے ہندے شاہ حضرت عثمان تے علی یہ تھے جناب امام ابو عبد الرحمن کھڑے نے اس مقام دے امام اتنا اونچا شان ہے آکھے اللہ تیرا شکر ہے اللہ تیرا احسان ہے واپس گھر اندر آئے نے تے بیوی نے آکھیا میرے سردار آؤ نہ تونوں توڑے پیسیاں دا حساب دیوا آکھیا نہیں میری بیوی مینوں اللہ دی قسم ہے جدے خط دی اندر میری جان ہے تو میری ایک اشرفی بھی ضائع نہیں کیتی ماں تربیت کر دی ماں ایک ماں ہے چار پتر نے جہاد دا موقع آ گیا آج کل تے جہاد دا نام لینا بھی جرم ہے نا آج کل تے نمی پوچھنوں پتہ ہی نہیں انہوں یہ پتہ ہی نہیں کہ قرآن اندر جہاد دیاں کتنی صورتاں کتنے واقعات بالکل بھی نصاب بھی کر دیاں گئیاں ایسی صورتاں انہاں یہودیاں دے کہنتے انہاں پہلے ساڑھے نصاب جو کڑھائیاں نے ساڑھا جذبہ ختم کیتا ہے پھر ساڑھی ٹریننگ دے جیڑی ٹریننگ گاہ سن سارے ختم کیتے ہیں پھر انہاں اپنے بچیاں نو ٹریننگ دیتی ہے اور انج دی ٹریننگ دیتی ہے آج پوری دنیا تے امت مسلمہ دے کسے جرائل اندر جرت نہیں کہ فلسطین دے نال کھڑا ہو جائے انہاں بزدل کر دیتا ہے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دائے یار انہیں ویکھیا تربیت ماں نے کی دی میں عرض کر رہا ہے کہ ماں دے چار پتر نے وہ جہاد واسطے نکلن لگے انہیں قریب بلا لے انہیں کہا میرے پتروں گال سن لو ماں شیر پڑھ دی ہوندی سی شیر پہلے انہیں پترانوں گال سنائی انہیں کہا میرے بچے ہو میری گال سن لو جی میں تسی ایک باپ دی اولاد ہو جی میں تسی ایک ماں دے بطن وچوں پیدا ہوئے ہو نا اے میں تسی اکو باپ دی اولاد ہو میں تواڈی باپ دی امانت وچ خیانت نہیں کیتی اگلی گل سن لو تانوں اسلام تے کسے نے مجبور نہیں کیتا خیمے وچ میں رہنا ہے تیار کر کے میں ٹورنا ہے جہاد واسطے جدی کانڈ تے وار ہویا میں نو چکنا ہی نہیں جدی کانڈ تے وار ہویا انہوں میں نہیں چکنا بزدل ہے وہ تے پیچھے نسیا سینے تے وار کھانا جے پترو ایک پتر نکلیا ہے میدان لڑدیاں شہید ہو گیا سینے تے وار کھا دوسرا بیٹا ماں نے بہادری والے اشعار پڑھے نے ہمت دیتی ہے جرت دیتی ہے وہ نکلیا لڑدیاں شہید تیسرا شہید چوتھا شہید عورت ہنس رہی ہے لوگاں نے آکھیا بی بی پتر ایک شہید ہو جائے حوصلے ٹوٹ جاندے نے تیرے چار شہید ہوئے نے تو ہنس رہی ہے انہیں آکھیا کوئی ایک شہید دی ماں کوئی دو شہیدہ دی ماں میں قیامت والدن چار شہیدہ دی ماں ہوں ایسی تربیت
دعا کرو اللہ سانو بھی اپنی اولاد دی تربیت چنگی کرم دی توفیق نصیب فرمائے وہ واقعہ سنیا نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے نواسی حسنین کریمین کھڑے نے بزرگاں نے وضو کیتا ہے انہاں بابے باندھو پکڑ کھچیا نہیں بابا جی اتنی عمر ہوگی دونوں والی نہیں ہوتا وضو کی میں کرنا ہے نہیں دے رہے بابے نے جمعہ دا الٹ پلٹ وضو ہوندا سی کر لیا ہن انہاں نے آپس وچ آکھیا بابا عمر وچ بڑا ہے ایدی ہن تربیت کیویں کرنی ہائے آپس وچ گل کیتی ایک آندا ہے حسن میں وضو بالکل ٹھیک کرنا تینوں نہیں صحیح ہوندا حضرت حسین فرماتے ہیں جاؤ جا تینوں نہیں صحیح وال ہوندا وضو میں ٹھیک کرنا انہاں کہ اپا ہونے کر کے ویکھ لینے بابا جی جان لگ بابا جی رکیا جے میں کہنا میں وضو ٹھیک کرنا حسین کہتا ہے میں وضو ٹھیک کرنا ساڈا فیصلہ اج تسی کرنا ہن بابے نے ویکھنا سی جے بابے نے آپ کیتا ہے تے انہاں نے وضو کیتا دوناں نے اکو طریقے نال ہاتھ دھوئے کلی کیتی نک وچ پانی پایا پھر چہرہ دھوتا تین بار چہرہ دھوتا پھر اپنے بازو دھوتے پھر سر دا مسا کیتا کان وچ اس طرح انگلی کی لگائی پھر اس طرح پھر اپنے پیر دھوتے جدوں بابے نے ویکھیا نا دوناں دا وضو زبردست ہے اونے آکھیا بچیو مینوں سمجھ آ گئی ہے تہاڈا وضو ٹھیک ہے تے میرا وضو میرا غلط ہے تہاڈا ٹھیک ہے ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری بنن جی دی نبی پاک میرے اسواری بنن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا اسواری بنن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدانی حسین دے انداز ورگا 72 کٹ گئے شکوا نہ کرے حسین 72 کٹ گئے شکوا نہ کرے حسین صبر کوئی نہیں حسین دے نال ورگا ہو کے شہید تے رتبہ بلند پایا ہوئے غازی کوئی نہیں حسین دی مثال ورگا اللہ اکبر نبی پاک نے جتے تیاں دی تربیت کیویں ایک دن نا امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جدو جنگ تو واپس آئے آپ نے ویکھیا سیدہ فاطمہ دے ہاتھ وچ سونے دے کڑے تے کتھوں آئے نے حضرت علی نو مال غنیمت وچوں رضی اللہ تعالی مال غنیمت وچوں سونے دے کڑے ملے نا آپ گھر آئے آکھیا فاطمہ شادی والے دن تے میں تینوں سونا نہیں پا سکیا تے آج میرے مالے غنیمت وچوں ایسا ملیا ہے تے جدوں ملیا سی او سوچیا میں اپنی بیوی نو تحفہ دے تے او کڑے پالے سیدہ فاطمہ نے تے نبی پاک بعد چاہے نا آپ نے ویکھیا آپ دی عادت سی فاطمہ دے گھر آنا بیٹھنا پھر جانا نبی پاک جدوں آئے ویکھیا ہاتھ وچ سونے دے کڑے نے تے دروازے تے ایک نواں بہترین کپڑا تنیا تے نبی پاک نے اوتھے پوچھیا تھی کی حال ہے فاطمہ ٹھیک ہے جی ابو جی میں ٹھیک ہوں آؤ تشریف لے آؤ نبی پاک نے فرمایا نہیں میں پھر کس لے آواں گا آپ دے چہرے دے آثار سیدہ فاطمہ سمجھ گئی آپ چلے گئے سیدہ فاطمہ نے سونے دے کڑے اتارے اس کپڑے وچ ولیٹ کے نا آکھے اپنے پتران میں لے جاؤ میرے ابو جی نو آکھنا اے سونے دے کڑے جتھے دل خرچ کر دیو پر اپنی دھی دا گھر نہ چھڑیا اپنی بیٹی دا گھر نہ چھڑیا جے امام کائنات نے وہ تقسیم کر دیتے محبوب پھر آئے آپ نے فرمایا فاطمہ پتہ ہے میں کیوں غصے ہو کے واپس گیا سا سونا عورت تے حرام نہیں ہے پر گل یہ ہے کہ محمد دی تھی سونا پائے گی تے غریب دی تھی کی پائے گی اے تربیت کی تھی میرے مصطفیٰ نے جے میری تھی نبی دی تھی سونا پا کے چلے گی غریب دی تھی ویکھے گی او دا باپ او دی حسرت اور آس کی میں پوری کرے
انج دی تربیت میرے محبوب پیغمبر نے کی تھی ہے۔ تے جدو سیدہ فاطمہ دی شادی دے بعد حضرت علی نہ لڑائی ہوئی ہے، نبی پاک آئے فرمایا فاطمہ کی ہویا ہے؟ ابو جی علی ناراض ہو کے چلے گئے، نبی پاک نے نہیں آکھیا علی دی کی ضرورت ہے، چل تم میرے نال۔ آپ نے فرمایا تھی رہا میں علی نو لے کے آیا۔ نبی پاک اپنے جوائی دی تلاش اندر نکلے تے حضرت علی مسجد نبوی وچ لیٹے ہوئے نے جویں پریشان بندہ مٹی تے لیٹیا، انج حضرت علی نے نا اپنی اکھاں تے ہاتھ رکھیا تے کچھ سوچ وچ پئے ہون گے تے نبی پاک آئے، آپ نے حضرت علی دے پیر تے نا پیر دا ٹھونکا ماریا، فرمایا قم یا بنترا، او کھڑے ہو جا مٹی دے باپ، اٹھ کھڑا ہو مٹی تے لیٹن والیا۔ حضرت علی کھڑے ہوئے، فرماتے ہیں میں سوچیا نبی پاک میری کلاس لین گے، آپ نے میرے ہاتھ وچ ہاتھ پایا ہے، آپ فرماتے ہیں یار علی تیری ناراضگی فاطمہ نال ہوئی سی، محمد نال تے نہیں سی۔ اوے تیری ناراضگی فاطمہ نال ہوئی سی، سیدہ عائشہ حفصہ دے نال تے نہیں سی ہوئی، تو میرے گھر وچ آ جاندا یار، رس کے ایتھے آ گئے، چل گھر چلیے۔ حضرت علی فرماندے نے میں حیران ہو گیا، نبی پاک نے کوئی اونج دی گل ہی نہیں کی تھی۔ جدوں گھر آیا آپ نے فرمایا فاطمہ کھانا بنا، سیدہ فاطمہ نے کھانا بنایا تے نبی پاک بیٹھے، فرمایا دونوں بیٹھ کے کھاؤ۔ ایک پاسے حضرت علی ادھر سیدہ فاطمہ بیٹھ کے کھانا کھا رہے نے، میاں بیوی دی نظراں ٹکرائیاں، حضرت علی مسکرائے، سیدہ فاطمہ مسکرائیاں، محمد رسول اللہ مسکرائے۔ اتنی دیر نبی پاک گھر وچوں نہیں گئے جنی دیر تک میاں بیوی دی صلح نہیں کرا لی۔ اے تربیت کی دی میرے مصطفیٰ نے، اور دنیا والے نو دسیا ہے تیاں نو اے نہیں آکھنا ساڈے گھر وچوں کیڑے دانے مک گئے تے جے کتے لڑائی ہو جائے اے نہیں آکھنا جوائی نے 2-3 پری بھیجیاں، او مندا ہی نہیں، او یار تینوں مسئلہ کی ہے، مندا کیوں نہیں؟ آندا لکیراں کڈھانیاں نے، لکیراں جنوں دھی دے دے بھی او دے کولوں لکیراں نہیں کڈھانی۔ نبی پاک نے حضرت علی کو لکیراں نہیں کڈھائیاں، تو سیدہ فاطمہ دے باپ تو بھی زیادہ شان والا۔ حضرت علی کو محمد رسول اللہ نے کوئی گل ہی نہیں کی تھی۔ حضرت علی فرماندے نے آپ نے ایڈے پیار نال مینوں آپ لے کے آئے، میں سوچیا کہ آج دے بعد میں کدے بھی فاطمہ نال نہیں لڑنا۔ اللہ تعالیٰ سانو اس تربیت کرم دی توفیق نصیب فرمائے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور نہ کوئی جگ تے سہارا ملنا، ٹور گیا باپ نہ دوبارہ ملنا، اور نہ کوئی جگ تے سہارا ملنا، ٹور گیا باپ نہ دوبارہ ملنا۔ اوے تیرے لئی تے باپ مزدوری کردا، جیڑی فرمائش کرے پوری کردا، تیرے لئی تے باپ مزدوری کردا، جیڑی فرمائش کرے پوری کردا۔ اوکھے ویلے کنے تیرے نال چلنا، اوکھے ویلے کنے تیرے نال چلنا، ٹور گیا باپ نہ دوبارہ ملنا، اور نہ کوئی جگ تے سہارا ملنا، ٹور گیا باپ نہ دوبارہ ملنا۔ تیری ہر خوشی وچ خوش گونا، تیرے ہر غم وچ کنے رونا، تیری ہر خوشی وچ خوش گونا، تیرے ہر غم وچ کنے رونا۔ ہم راز اے ہو جیا کتھوں ملنا، ہم راز اے ہو جیا کتھوں ملنا، ٹور گیا باپ نہ دوبارہ ملنا، اور نہ کوئی جگ تے سہارا ملنا، ٹور گیا باپ نہ دوبارہ ملنا۔ ٹور جائے مالی باغ سک جاندے نے، خوش
खुशियां दे दिन सारे मुक जांदे ने टुर जाए माली बाग सुक जांदे ने खुशियां दे दिन सारे मुक जांदे ने एक दिन असां भी पीछे चलना एक दिन असां भी पीछे चलना टुर गया बाप ना दोबारा मिलना होर ना कोई जग ते सहारा मिलना टुर गया बाप ना दोबारा मिलना